بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سوشل میڈیا دے تمام دوستاں نوں، میرے ویراں نوں، میرے پرستاراں نوں بندہ ناچیز مظہر نمائندہ دا محبت بھریا سلام۔ دوستو، اج میرے کول تے میرے مہمان نیں جناب سپیشل رائے ارشاد کھرل صاحب اور جناب رائے حق نواز کھرل صاحب۔ دوواں ویراں دا اپنا اپنا یوٹیوب چینل ہے تے اج دوواں ویراں دا کمپٹیشن مقابلہ ہے دوہڑیاں دا، پنجابی دوہڑیاں دا۔ دوستو، اج عنوان ہے عشق زندہ باد۔ تے جناب نے سماعت، جناب نے فیصلہ کرنا ہے، کمنٹ کرنا ہے، دسنا ہے سانوں کہ جناب رائے ارشاد صاحب ونر آندے نیں کہ رائے حق نواز صاحب ونر آندے جناب۔ بسم اللہ جی، راج صاحب، جناب توں شروع۔ جی نواز صاحب، بسم اللہ کراں کہ سوہنا لگنا اے سوہنیاں محفلاں وچ، میری اکھ مجبور دی ہنج بن باہو۔ بھائی جان، سوہنا لگنا اے سوہنیاں محفلاں وچ، میری اکھ مجبور دی ہنج بن باہو۔ تیرے نال ہن بہاراں وطن دیاں، میرا بیلیا بھرم تے کج بن باہو۔ اور آ خاص پراہنیاں جی آیا، میرے ثمر پیار دی لج بن باہو۔ نمانا صاحب، سچی گل کری کون اے، وت دے وچ انصاف کریں تے جج بن باہو۔ مہربانی۔ جی، بسم اللہ۔ کہ ربی ٹکر گیا اے راہگیر کھلو، سن عرض میری ہک وار اے۔ بڑا صاحب، کہ ربی ٹکر گیا اے راہگیر کھلو، سن عرض میری ہک وار اے۔ تینوں دس نہیں سکیا ذہن میرے تے سائزیاں دا ودا ہا بھار اے۔ میرا دل مجبور اج کرنا چاہندا اے، تینوں چاہت دا اظہار اے۔ سچی پچھیں تاں باسط دوئے بندے دے، مینوں مونجھ کر سٹیا پیار۔ سچی پچھیں تاں دوئے بندے دے، مینوں مونجھ کر چھڈیا پیار۔ نمانا صاحب، کہ دھپ ٹھیک اے میں ازمائی بیٹھاں اس دور اچ سنگت دی چھاں توں۔ دھپ ٹھیک اے میں ازمائی بیٹھاں اس دور اچ سنگت دی چھاں توں۔ اے ہووے عقل دا ناں تاں دشمن ٹھیک اے، بے عقل تے ٹھگ سجناں توں۔ اور اگے یار مسیں میں تاں تھک ہٹیاں انہاں اجڑ جیہاں سفراں توں۔ مینوں ثمر اخیر دی ہو گئی اے، ہن نفرت پیار دے نال۔ کہ مینوں تو ازما کے ویکھیا ہی نہیں، میری زندگی دا بھائیوال اے۔ مانا صاحب، کہ مینوں تو ازما کے ویکھیا ہی نہیں، میری زندگی دا بھائیوال اے۔ ہر دم ہر موڑ اتے انشاءاللہ رکھساں تیرا ڈھول خیال اے۔ میرا دل مجبور سوالی بن کے، ہکو آیا ہے ہک سوال اے۔ ساری زندگی باسط رل کے ٹریے ہک دوئے دے موڈھیاں نال۔ کھرل صاحب، جداں لبھنا ہی کجھ نہ، کیوں پیا دینا انجے ثمر دماغ تے بھار اے۔ جداں لبھنا ہی کجھ نہ، کیوں پیا دینا انجے ثمر دماغ تے بھار اے۔ اوئے اج کوئی نوں وقت محبتاں دا، میرے نال نہ کر اصرار اے۔ اور نمانا صاحب، توں تاں کملے بندیا عشق دا ناں جویں سنیا ہی پہلی وار اے۔ اے تاں میتھوں پچھ جیندی ساری زندگی چھوڑی ساری عمر گزار اے۔ جی۔ مانا صاحب، کہ ماہوی بال تاں کوئی نہیں سنگتاں دے، توں سن میں دستور دسیندا۔ ماہوی بال تاں کوئی نہیں سنگتاں دے، توں سن میں دستور دسیندا۔ تینوں مڈھ توں لے کے چھیکڑ تائیں گل صاف حضور دسیندا۔ بڑے محرم راز تاں دل دے میں اج راز ضرور دسیندا۔ جیویں چڑھدن پور محبتاں دے، تینوں باسط پور دسیندا۔ رتی جتنا ہی فائدہ سنگت چوں کوئی نوں، نالے پیار چوں لبھدا ہی کجھ نہیں۔ بھائی مظہر نمانا، رتی جتنا ہی فائدہ سنگت چوں کوئی نہیں، نالے پیار چوں لبھدا ہی کجھ نہیں۔ نرا دکھ ہے یار ویراگاں دے، بازار چوں لبھدا ہی کجھ نہیں۔ اور پھر پون تاں یار مرا چھڈدن۔ کسے یار اچوں لبھدا ای کجھ نہیں۔ او اس دور اچ یار وی لبھیاں دی دستار اچوں لبھدا ای کجھ نہیں۔ جی، میں تاں آہنا پیار چوں بہوں کجھ لبھدا اے، پر پیار کمال دا ہووے۔ میں تاں آہنا پیار چوں بہوں کجھ لبھدا اے، پر پیار کمال دا ہووے۔ ہووے سجن تاں چھوڑ کے نہیں جاندا، جیہڑا وقت زوال دا ہووے۔ دکھ سکھ دی خیر ضرور رکھدا اے۔ ہاں۔ دکھ سکھ دی خبر ضرور رکھدا اے، جیہڑا محرم حال دا ہووے۔ سر باسط یار کوں وار سنیندا اے، جیہڑا سجن حلال دا ہووے۔ سر نہیں پئی لگدی تیرے ذہن دے وچ کیویں اتنی آئین گلاں۔ اچھا۔ سر نہیں پئی لگدی جو تیرے ذہن دے وچ کیویں اتنیاں آئین گلاں۔ نویں سریوں ثمر نوں گزریاں ہوئیاں، توں تاں یاد دیوائین گلاں۔ اور کیہڑے تینوں استاد پڑھائیاں ہن، تینوں کہیں سمجھائین گلاں۔ کہیں عشق دا قاعدہ گھوٹ پیوایا ای، تینوں کہیں سمجھائین گلاں۔ کہ تیرا مکھ ہے سبق محبتاں دا، تیرا باسط پڑھدا رہسی۔ تیرا مکھ ہے سبق محبتاں دا، تیرا باسط پڑھدا رہندا اے۔ الفت دا جام جناب دی اکھ چوں تیرا عاشق پیونا چاہندا اے۔ تیرا رانجھا عشق دی ونجھلی تے مٹھے گیت پیار دے گاندا اے۔ تیرے سجن دیدار دے نشیاں تے تیرا نوکر لگدا جاندا اے۔ دیدار دے نشیاں تے توں لگدا تاں جانا، لیکن اینی اوکھیاں کھیڈاں عشق دیاں، ایندے یار میدان اچ وڑ نہیں۔ نمانا صاحب، ایہہ لگدا تاں نشے تے جاندا ہے نا، لیکن اینی اوکھیاں کھیڈاں عشق دیاں، ایندے یار میدان اچ وڑ نہیں۔ او ایندے ثمر اصول انوکھے ہن، ضد سٹ گھت ضد تے اڑ نہیں۔ اور ایتھے دکھ ملدن پریشانیاں توں، ساری زندگی چھٹدا لڑ نہیں۔ بندے کملیاں تانگ دے نیزے تے، انج جان کے نوک تے چڑھ نہیں۔ ساڈے روحاں نوں عرش تے پیار ہویا تاں حشر نکھڑنا ہی کوئی نہیں۔ بڑا صاحب، کہ ساڈے روحاں نوں عرش تے پیار ہویا تاں حشر نکھڑنا ہی کوئی نہیں۔ جیڈے سخت حالات تے موڑ پئے آون، کسے موڑ تے اڑنا ہی کوئی نہیں۔ جدن باسط سانجھ دی مندری وچ نواں کوئی نگ چڑھنا ہی کوئی نہیں۔ اساں دوواں گھر تانگھ دی سولی تے ساری زندگی چڑھنا ہی کوئی نہیں۔ پیا بھلنا اے ثمر منافقے نوں اس عشق دے کاروبار اچ۔ نمانا صاحب، پیا بھلنا اے ثمر منافقے نوں اس عشق دے کاروبار اچ۔ او اتھے سیف ملوک شہزادے ورگے گئے ہو لیلام پیار اچ۔ اور اتھے معافی آلا تاں مڈھوں ورقہ ہی کوئی نہیں اس عادل دے دربار اچ۔ او اتھے یوسف گھنن دے کان آ ویندن، ہٹی لا کے لوگ بازار۔ راہ صاحب، کہ گھبرا نہیں، عشق دی دنیا وچ پندھ کرن دی چس آ ویسی۔ گھبرا نہیں، عشق دی دنیا وچ پندھ کرن دی چس آ ویسی۔ رگ مار کے تار سمندر وچ تینوں ترن دی چس آ ویسی۔ ہوسی مٹھا مٹھا درد محبتاں دا، دکھ جرن دی چس آ ویسی۔ ہر پاسے تے ہک دے ونجنا، مرن دی چس آ ویسی۔ کجھ عقل توں کم لے، او میرا عقل دا تھوڑا۔ کجھ عقل توں کم لے، او میرا عقل دا تھوڑا، کر عقل دے نال رسائیاں۔ کدی تخت سجا کے نہوں بیٹھے، جنہاں عشق دے نال نبھائیاں۔ اور ایہہ ذات یا ہستیاں نہوں ویندا۔ نمانا صاحب، ایہہ ذات یا ہستیاں نہوں ویندا، کوہ چھڈدا ای وانگ قصائیاں۔ ایہہ ثمر نچیندا ای مرضیاں دا، ایہہ دیندا ای بن وڈیائیاں۔ کہ جنہاں نچ کے یار منائے ہن، اوہے جگ تے لوگ رنگی گئے۔ واہ۔ کے دلاں نچ کے یار منائے ہن، اوہے جگ تے لوگ رنگی گئے۔ میرے ہن کروڑ سلام انہاں نوں، میرے ہن کروڑ سلام انہاں نوں، جیہڑے عاشق صاحب سدی گئے۔ کدی سنیا ہی نہ انہاں بندیاں دا، جیہڑے عقل دے پردے تھی گئے۔ جنہاں باسط یار دا ورد پکایا ہے، اوہے جگ تے لوگ رنگی گئے۔ نمانا صاحب، تاریخ دسیندی اے عاشقاں نوں، ایتھے بٹ جلکاونے پوندے۔ تاریخ دسیندی اے عاشقاں نوں، ایتھے بٹ جلکاونے پوندے نے۔ ایندی ریت چ عام تاں لاگ نہیں ہوندے، سر ویل ہکاونے پوندے۔ اور چا کاسا در در پننا پوندا ہے، گھر بار بھلاونے پوندے نے۔ رنگ پور چوں سجن نوں لبھنا ہووے، گل الفے پاونے۔ کہ جنہاں الفے پا کے یار نوں لبھیا اے، بیڑے انہاں دے باسط تر گئے۔ رش ویکھ کے انہاں دیاں قبراں تے، جیہڑے ماہی دیاں منڈیاں بھر گئے۔ ٹانگاں سٹ کے نکلے وطن دیاں، تے نہیں ہٹ کے اج تائیں گھر گئے۔ اوہے بشر خدا دی دنیا تے اچا ناں وفا دا کر گئے۔ نمانا صاحب، بڑے اوکھے پرچے عشق دے ہن نی، ایہہ تاں ثمر پہاڑ چٹیندا ای۔ شاہ قیس دیاں نوں گلیاں وچ بالاں توں پتھر مریندا ای۔ اور سوہنے بھٹی نوں خاطر زینی دے پورے جسم تے نانگ لڑیندا ای۔ چھڑوا کے وسدا تخت ہزارہ، مجھیں جھنگ چ آ چرویندا ای۔ بس کرو، بس کرو۔ اوہے بالآخر بن رانجھے گئے، جنہاں جھنگ چ ڈھور چرائے ہن۔ خود محشر تائیں ہو بدنام گئے، جنہاں بھٹی نوں نانگ لڑائے۔ جس پیار اچ پتھر جہان دے جھلے، اوندے باسط بھاگ سرائے ہن۔ ہن جگ تے یار مثال، جنہاں چوٹ پہاڑ وکھائے ہن۔ جی دوستو، مشاعرہ اختتام پہنچیا۔ ایہہ جناب نے کمنٹس دسنا ہے کہ انہاں میرے دوواں ویراں وچوں ونر کیہڑا ہے جناب۔ بڑی مہربانی، دعاواں یاد رکھیا جے۔ اللہ سوہنے دے حوالے۔